بسم اللہ الرحمن الرحیم یا من یکفی من کل شیء ولا یکفی منہ شیء اکفنی ما اہمنی نزلک حیث متجہت رکابی وضعفک حیث کنت من البلاد فکشفنا عنک غطاءک فبصرک یوم حدید اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم بکائن مولا کائنات اور ٹورائے آسادی ڈیوٹی بانی مجالس سادات ازام دی محنت اپنی بارگاہ دے وچ منظور تے مقبول کرے مولا کائنات جملہ حاضرین دے مرحومین دے خطا گناہ معاف فرماوے بواز بلند صلوات اپنی مجلس دی ابتدا ایک ربائی تو کردہ اس دے بعد مختصر دیاں ذکر مسائب نصیب ہووے خدا لکھاوے شہید کرب و بلا در روزہ مرحبا نصیب ہووے خدا لکھاوے شہید کرب و بلا در روزہ مگر عقیدت نال جمدہ حسین غازی بھیرا در روزہ سبحان لا الہ جگر محبان دے ٹھار لیندہ ہے جگر محبان دے ٹھار لیندہ ہے علی مرتضی دا روزہ جو جیتے جنت کو دیکھنا ہی تا دیکھ مولا رضا دا روزہ مرحبا قبلہ اینے شان و شفقت دے مالک ملکہ زنجبار فرمین دیئے میں سادات کو وسطہ نٹھائے جگ تو سوڑے وستے ہن قائم بد نظر دی نظر جو لگی ہے والقبران آل قبران نہیں ہلیا رونے کے لیے کافی ہے سجاد تیرا نام رونے کے لیے کافی ہے سجاد تیرا نام تو شہنشاہ درد ہے بتلا رہی ہے شام پردہ پیا بیمار نہیں پیو باکردہ تترائے درد سجاد کو کھا گئے پہلا درد ملائے وچ کربل دے شاہ بھیڑ دادا جلٹا پھٹ جگر گیا جدا سنیا صدر پار جدی دودایا گئے نہیں بھلنا پیر اماری کو جوے بھیڑ کو کفان پوا غیرت مندہ پنجی ماہ محرم دنی چڑیا ہے غیرت سلطان دا وقت اخیر تا ہے محمد باکر اپنے بابے دا سر جھولیج پائی بیٹھے خون دے الٹیا پیان دین سید ساجدین کا سے افسوس مل رہا ہے محمد باکر عرض کرن دے بابا کس سے افسوس مرن دا مقصد کیا سید پتر دی ڈاڑی چوم کے آدھے میرا لال جی میں تیرے ڈاڑے حسین دے روڑ دا کا سجاد ادا نہیں کر سنگا سجاد جڑے گل کی تھی اے محمد باکر آدھے 40 سال ترات رونا ہے اجا میرے ڈاڑے حسین دے روڑ دا کا دان جیا رو کے آدھے میرا لال نباب دے غم جرونا نا اکبر دی پھل برچی کرونا نا باز بازو کلم تھیا کرونا
40 سال تیری پھپھی دے ناچ کو روندا رہیا آلیا پھپھیا دی چادرا کو روندا رہیا یہ گلا پیاں دیا ہیں یا شام دے وچوں ایک آواز مہاری میرا آخری وقت ہے میرے سر تے آؤ میں بیوارث تھی کہ پئی مردیا سیدہ دیا دا پیا محمد باقر دے کیا دے بابا کہندے نال گال کی تھی وے جناب لوگ کے فرمیدن شام دے باہر ہوں او فضا تے گئے بدلی موت دی چھائے میری پگدا وارثا او جلدی ونوا متا ونس دل گھبرائے میں کو غسل کفانی اوڈے میں بات دے وچ پہلے یوں کو دفنائے نہیں بھول دے وقت او شریفہ کو سارے پالن والی ماں